السلام علیکم سجنو، پنجابی لوک ریت 48۔ چھئی۔ گاؤن دے ایہناں بولاں دا ویروا کرن توں پہلاں اسیں تہاڈی سیوا چ اوہو ای درخواست کراں گے جو ساڈے چینل نوں سبسکرائب کرو تے ایہدا لنک جیہڑا اے چوکھے توں چوکھے اپنے بیلیاں دے گھیرے وچ سانجھا فرماؤ، مہربانی ہوسی۔ تو گل کرنے آں چھئی اتے۔ چھئی پنجابی دا اک پرسدھ یعنی مشہور لوک گاؤن اے۔ عیسائی وچ چھئی لفظ دی ورتوں ہون کر کے اس بنتر دا ناں، اس صنف دا ناں چھئی پے گیا۔ چھئی دے لفظی ارتھ نیں پل چھینے چ، پل چھینے چ، بہوں تھوڑے ویلے چ۔ گھات لا کے بیٹھن، ایہہ وی معنی نیں۔ پر ایتھے ایہہ لفظ اندر دیاں گجھیاں ترنگاں دی دس پاؤندا اے۔ جو پل چھن لئی ساڈے سچیتن وچ پسر کے ہلچل مچا دیندیاں نیں۔ ایہہ شعری بنتر کسے سمیں بڑی ہرمن پیاری رہی اے اتے انیک طرح دے جذبیاں تے کئی رنگاں دے مضموناں نوں، مدیاں نوں اس نے اپنے اندر سمایا ہویا سی۔ چھئی دا اک بند اے، چھئی رن گئی بصرے، کہ تیریاں بھواواں گڈیاں، کہ بابا ڈانگ والیا تیریاں بھواواں گڈیاں۔ او اندر لک کے لائیاں پریتاں، جگ سارے چ ہگیاں۔ چھئی، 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 گل چلدی چلدی بس ہو گئی۔ ہو سکدا اے کہ چھئی لفظ چھوہری یعنی چھوہری توں ای وگڑ کے بنیا ہووے تے چھئی چھیل چھبیلی رن دی دس پاؤندا ہووے۔ چھئی دے گیتاں وچ ودھیرے تیویں ول اشارے یا سنکیت ہوندے نیں۔ چھئی دے گیت چوکھے لہندے پنجاب وچ پرچلت نیں۔